اے اللہ ہم تیری ہی عبادت کرتے ہیں اور تجھی سے مدد مانگتے ہیں۔ آواز کی دنیا کے دوستوں السلام علیکم، میرا اینیمل ٹی وی تے خوش آمدید۔ میں تہاڈا میزبان محمد افضل تے تسی ویکھدے پئے ہو میرا اینیمل ٹی وی۔ میرا اینیمل ٹی وی لائک کرو، سبسکرائب کرو، شکریہ۔ تے نال ہی لگے ہوئے بیل آئیکن دے بٹن دباؤ تاکہ میری ہر نویں آن والی لیٹسٹ ویڈیو دوستاں میرے تک سب تو پہلے پہنچے۔ جناب میری دعا ہے میرے دوست ویر، میرے سبسکرائبر اور میرا اینیمل ٹی وی دے نال پیار کرن والے جتھے بھی وس رہے ہیں، خوش وس رہے ہیں، اللہ تعالیٰ دی ٹیر رحمتاں نازل ہو رہی ہیں۔ جناب اج دا جانور اج دی ویڈیو دوستاں میرے دی خدمت دے وچ لے کے حاضر ہویا وائس سبسکرائبر دی لوڈنگ دی ویڈیو۔ ایک دن پہلے لگائی سی خالد بھائی دی ویڈیو سی، خالد بھائی دا جانور سی سائیوال چولستانی کراس مینے سنگھا علی، ماشاء اللہ برکت والا جانور لگایا سی۔ تے میرے بڑے ہی پیارے سبسکرائبر نے فیصلہ آباد تو عثمان صاحب، انہوں نے پسند آ گئی سی، اللہ تعالیٰ انہوں نے نصیب کرے، پینا نصیب کرے۔ دوستاں میرے ہم دس دے جائیے میرا اینیمل ٹی وی پنجاب دا واحد چینل ہے، نمبر ون چینل ہے، جیڑا اپنی کمٹمنٹ تو پیچھے نہیں ہٹتا اور سودے دیندا ہے سچے تے کھرے سونے ہی ویچدا ہے اللہ دے فضل دے نال۔ باقی دوستاں نوں پتہ ہے میرا اینیمل ٹی وی دے نال جیڑا اعتماد دا رشتہ دوستاں ویراں دا ہیگا ہے وہ برقرار رکھی دا ہے، برقرار رہے گا۔ میرا اینیمل ٹی وی دے نال دوست ویر جانوراں دا بزنس، پیسے دا لین دین بلا خوف بلا چیزیں کر سکتے ہیں، اپنے گھر تک بیٹھیا جانور دی ڈلیوری اللہ دے فضل نال اللہ دی مرضی دے مطابق ذمہ داری ہوندی ہے تہاڈے ویر محمد افضل دی۔ باقی میرا اینیمل ٹی وی 90 تو 95% جانور آن لائن ہی سیل کردا ہے۔ اگر اعتماد بھروسہ دوست ویر کردے نے تے میرا اینیمل ٹی وی آن لائن ہی جانور سیل کردا ہے، تے اج دا جانور بھی آن لائن ہی سیل کردے پئے ہاں۔ دوست نوں کہا سی جناب اوپر آ جا، گائے آ کے چیک کر کے لے جا، انہیں کہا بھائی جی میرا اینیمل ٹی وی تے شک دی کوئی گنجائش کوئی نہیں، میرا اینیمل ٹی وی تے، میرا اینیمل ٹی وی تے شک دی گنجائش کوئی نہیں، لہٰذا اس واسطے میں نہیں آنا۔ تے انہاں کہا تسی خود بھیجنی ہے، تے میں جناب دوستوں دس دے جائیے کہ میرا اینیمل ٹی وی نے بھی آپ دی ریت روٹین چھڈی نہیں، دوسرا دن ہے سوموار دا دن ہے، فوری پیمنٹ آئی ہے تے اسی بھی فوری لوڈ کر کے بھائی عثمان دے گھر فیصلہ آباد بھیجن لگے ہاں، جانور دہانے ہاں تے نال نال گلاں بھی شیئر ہون گیاں۔ دوسرا دس دے جائیے دوستاں ویراں نوں میرا اینیمل ٹی وی دی آواز ہوندی ہے، سونا لینا ہے تے میرا اینیمل ٹی وی تو لینا ہے، پتل لینا ہے تے جگ سارا پیا جتھوں مرضی لے لینا، سونے دی پہچان کرنی تے معیار ویکھنا ہے، معیار صرف میرا اینیمل ٹی وی دے کول ہے۔ گائے دہاؤ جی جی تو لے لینا جی پتل لینا ہے، ادھر روکو جی روکو۔ اے جناب گائے سی سائیوال چولستانی کراس، پیچھے وچھی سی ماشاء اللہ تازہ سوئی ہوئی سی، مینا سنگھ سی، گائے ویکھ لین دوست ویر گائے دیا خوبصورتیاں لمبائیاں چولستانی دھن رنگ نسل ذات ایک ایک چیز دوبارہ دس دے پئے ہیں۔ 1,70,000 مل سی، 1,70,000 روپے مل کیتا سی، تے بھائی جی عثمان صاحب دا بہت بہت شکریہ جنہاں نے گائے پسند کر کے سانو بیانہ کرایا، پیمنٹ کرائیے، ہن جناب یہ تحفہ انہاں دے گھر جا رہا ہے۔ لے چلو جی سائیوال چولستانی کراس، 1,70,000 مل کیتا سی، یہ تحفہ جا رہا جناب، اج دی فلیٹ جا رہی ہے جناب فیصلہ آباد، چوائی کر کے لوڈ کرن لگے ہاں، بچھی نوں پیا کے بچھی چکنی تے چک لو،
ਚਲੋ ਜੀ ਚਲੋ ਲੈ ਚਲੋ ਲੈ ਚਲੋ ਵੱਛੀ ਨੂੰ ਪਹਿਲੇ ਲੋਡ ਕਰੋ ਫਿਰ ਗਾਏ ਲੋਡ ਕਰੋ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਉਸਮਾਨ ਸਾਹਿਬ ਇਹ ਤੋਹਫਾ ਹੀ ਹੈ ਅੱਲਾਹ ਦੇ ਫਜ਼ਲ ਦੇ ਨਾਲ ਇਹ ਤੋਹਫਾ ਹੀ ਹੈ ਉਸਮਾਨ ਬਾਈ ਤੇਰੇ ਵਾਸਤੇ ਉਸਮਾਨ ਕਲਾਸਨ ਫੈਸਲਾਬਾਦ ਗਾਏ ਵੱਛੀ ਪਹਿਲੇ ਲੋਡ ਕਰੋ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਠੀਕ ਹੋ ਗਿਆ ਜ਼ਬਰਦਸਤ ਹੋ ਗਿਆ ਜਨਾਬ ਅੱਗੇ ਚੜੋਗੇ ਤੇ ਇਹਨੇ ਲੋਡ ਹੋਣਾ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਲੋ ਜੀ ਉਸਮਾਨ ਬਾਈ ਤੁਹਾਡੀ ਅਮਾਨਤ ਲੋਡ ਕਰ ਦਿੱਤੀ ਹੈ ਵੱਛੀ ਬੰਦ ਹੈ ਤਸੱਲੀ ਨਾਲ ਵੱਛੀ ਬੰਦ ਹੈ ਬਾਈ ਤਸੱਲੀ ਨਾਲ ਵੱਛੀ ਬੰਨ ਦਿੱਤੀ ਹਾਂਜੀ ਇਹ ਜਨਾਬ ਡਾਲਾ ਨੰਬਰ ਦਿਖਾ ਦਿੰਦੇ ਹਾਂ LRC 5426 ਮੇਰੀ ਅੱਜ ਵਾਲੀ ਵੀਡੀਓ ਦੋਸਤਾਂ ਵੀਰਾਂ ਨੂੰ ਪਸੰਦ ਆਵੇ ਲਾਈਕ ਸਬਸਕ੍ਰਾਈਬ ਕਰਨਾ ਨਹੀਂ ਭੁੱਲਣਾ ਜਨਾਬ ਵੱਛੀ ਬੰਨ ਦਿੱਤੀ ਇੱਥੇ ਜੀ ਭਾਈ ਜਾਨ ਬੰਦ ਖੜੀ ਇੱਥੇ ਕੈਮਰੇ ਜਾ ਰਹੀ ਇਹ ਜਨਾਬ ਇਹ ਵੱਛੀ ਖੜੀ ਹੈ ਵੱਛੀ ਦਹਾਂ ਯਾਰ ਕੈਮਰੇ ਜਾ ਰਹੀ ਹੈ ਜੀ ਆ ਰਹੀ ਇੱਥੇ ਕਰੀ ਵਿਚਾਰ ਠੀਕ ਹੋ ਗਿਆ ਲਓ ਜੀ ਦੋਸਤੋ ਇਸ ਵੀਡੀਓ ਦੇ ਨਾਲ ਆਪਣੇ ਮੇਜ਼ਬਾਨ ਮੁਹੰਮਦ ਅਫਜ਼ਲ ਨੂੰ ਦਿਓ ਇਜਾਜ਼ਤ ਪਾਕਿਸਤਾਨ ਜ਼ਿੰਦਾਬਾਦ